جانتا ہوں میں کہ مشرق کی اندھیری رات میں بے ید پیدا ہے ویران حرم کی آستی۔ شعر کا مطلب سنو، ساڈا کلندر اقبال فرماؤندا ہے میں یورپ دے اندر ابلیس تو سنیا ہے، ابلیس کہہ رہا سی اپنے مریداں دے خلیفیاں نو جڑے یورپ دے اندر وسدے نے، کہندا گل سنو مینوں مشرقی مسلماناں دا ہن ڈر کوئی نہیں رہا، مشرقی مسلماناں دا مینوں ڈر خطرہ کوئی نہیں۔ او کیوں؟ انہاں آکھیا بابا جی کیوں؟ چیلیاں آکھیا بابا جی کیوں ڈر مک گیا ہے؟ کہندا مینوں پتا ہے وہ فرعون دے مقابلے وچ آن دے دعوے تے سارے ہی رکھ لے نے، دعوے سارے ہی رکھ لے نے، مگر انہاں دی آستین دے اندر وہ چٹا ہاتھ نہیں